انہوں نے جدو جسم دا معائنہ کیتا غور کیتا عزیز مصر تے او دے وزراء تے او دی ٹیم نے ویکھیا اگے صحیح سلامت پیچھے حضرت یوسف علیہ السلام دا کرتا فقط پھٹیا نہیں ٹاکی بھی گئے بے پورا ٹکڑا بھی گئے بے ویکھیا تے اینی بے ہوش ہو چکی ہے کہ او ٹکڑا اپنے ہاتھ دے اندر پکڑ کے کھڑی ہے حضرت یوسف علیہ السلام دی عظمت حضرت یوسف علیہ السلام دی عصمت حضرت یوسف علیہ السلام دی عزت حضرت یوسف علیہ السلام دا مرتبہ حضرت یوسف علیہ السلام دی دیانت حضرت یوسف علیہ السلام دی شرافت حضرت یوسف علیہ السلام دی صداقت حضرت یوسف علیہ السلام دی وفا حضرت یوسف علیہ السلام دے حیا دے ڈنکے بجن لگ پہنے عزیز مصر سمجھ گیا اس ساری چال زلیخا چلیے عزیز مصر سمجھ گیا اس سارے کرتوت سے بی بی کی تینے انجدہ سونا من مونا حسین جمیل باکردار پروکار پہلے ہی نہیں لگدا کہ انج دی بددیانتی کرے گا حالانکہ حضرت یوسف علیہ السلام پردیسی نے تے پردیسی بندہ جتنیا شانہ والا ہوئے لوکانوں کی پتہ ہے کون ہے انہاں تے عام پردیسی سمجھ لینا ہے لیکن اللہ دا نبی ہوئے بالکل نہ بولے او دی صورت دس دیئے عام نہیں کوئی خاص ہے او دا تقوی دس دے عام نہیں کوئی خاص ہے او دی چال دس دیئے عام نہیں کوئی خاص ہے او دی گفتگو دا انداز دس دے عام نہیں کوئی خاص ہے تے خاص بھی انجدہ ہوئے جدے اتے نبوت دا رب تاج سجانا ہوئے جدے باب دے سرتے اللہ نبوت دا تاج سجایا ہوئے جدے دادے دے سرتے اللہ نے نبوت دا تاج سجایا ہوئے جدے پردادے دے سرتے اللہ نے نبوت دا تاج سجایا ہوئے ابراہیم بھی نبوت دے تاج والا حضرت اسحاق بھی نبوت دے تاج والا حضرت یعقوب بھی نبوت دے تاج والا حضرت یوسف بھی نبوت دے تاج والا بھلا ایک میں ہو سکتا ہے کہ ایسا بندہ اپنے کردار دے اتے کوئی آنچان دے وے دوسرا قرآن دے اندر ہے اللہ فرماندہ ہے اساں بے حیائی نو یوسف تو دور رکھیا اساں بد کرداری نو یوسف تو دور رکھیا اسی غلط فہمی نو تے بالکل بے حیائی نو یوسف تو دور رکھیا آج میں تقریر کرا تے میں کما لوکو بے حیائی تے برائی دے قریب نہیں جانا آج کوئی پیر تے مولوی تے واعظ تے خطیب تے محدث تے مفسر بیان کرے لوکو بے برائی دے قریب نہیں جانا بے حیائی دے قریب نہیں جانا گناہ دے قریب نہیں جانا پر اللہ نے انبیاء دیاں شانہ ہی وکھریاں بنائیاں نے اللہ نے انبیاء دے مقام بھی وکھرے بنائے نے ساری دنیا نو رب نے آکھیا بے حیائی دے قریب نہیں جانا برائی دے قریب نہیں جانا گناہاں دے قریب نہیں جانا جدو نبیاں دیواری آئی ہے اللہ فرماندا ہے خبردار بے حیائی خبردار برائی تو میرے نبیاں دے نیڑے نہیں جانا چاہیدہ تے ایسی کہ اللہ خود فرماندہ یوسف تو بے حیائی دے قریب نہیں جانا او تیرا بنے پھاٹک لائے ہے کوئی بے حیائی تے کوئی بے حیا کوئی برائی تے کوئی برا کوئی بددیانت تے کوئی بددیانتی والا نبی دے قریب نہیں جا سکدا نبی دے ویڑے نہیں جا سکدا نبی دے نیڑے نہیں جا سکدا نبی دے نیڑے ہوئے گی تے صداقت ہوئے گی کیونکہ صداقت پا کے نبی دے نیڑے ہوئے گی تے عدالت ہوئے گی کیونکہ عدالت پا کے نبی دے نیڑے ہوئے گا تے حیا ہوئے گا کیونکہ حیا پا کے نبی دے نیڑے ہوئے گی تے شرافت ہوئے گی کیونکہ شرافت پا کے ابراہیمی مسجد جمعہ پڑھن تے سنن واسطے آن والے پھر قرآن میں سامنے رکھ کے کہن لگا صدیق میرے نبی دے نیڑے وسد ہے عمر میرے محمد دے ویڑے وسد ہے
عثمان میرے محبوب علیہ السلام دے دروازے تے 2 مرتبہ دلہا بن کے آیا ہے۔ حضرت علی میرے نبی دی گود وچ پلے نے، پھر من لے نبی بھی پاک ہے، نبی دے یار بھی پاک نے۔ جزاک اللہ سہیل بھائی، اللہ خوش رکھے، سلامت رکھے، عزت دے، برکت دے، آنکھوں نبی بھی پاک ہے۔ جزاک اللہ بیٹا، خدا خوش رکھے، سلامت رکھے، عزت دے، نیک بنائے، صالح بنائے، کوئی زبان خالی نہ رہے۔ جویں نبی پاک ہے ایویں نبی دے نیڑے وسن والے بھی نہیں۔ آواز نہیں آئی یار، آواز نہیں آئی یار۔ اے قرآن دے نال گتا پلیتے کے پاکے، میں سارے انہوں ویکھنا ہے پلیتے کے پاکے، جنہاں دا عقیدہ ہاتھ کھڑا کر کے آخو گتا پلیتے کے پاکے۔ سجے پاسے والا گتا بھی، کھبے پاسے والا گتا بھی، ایک قرآن دی وجہ تو سجے پاسے بھی پاکے، قرآن دی وجہ تو کھبے پاسے والا گتا بھی پاکے۔ یہ قرآن دی وجہ تو تیری فیکٹری تے کارخانے وچ بنن والا گتا پاک ہو سکتا ہے، تے مصطفیٰ دی وجہ تو جڑا اللہ دی قدرت دے کارخانے وچ بھی صدیق بنے ہیں، او کڈا پاک ہوئے گا۔ سبحان اللہ دی چھل اگلی گل۔ آہا انہاں ویکھیا کہ یوسف سچا ہے، کہن لگا دی دے مصر یوسف جاندی کر مٹی پا، پتہ لگ گیا سانو تیرا کوئی قصور نہیں،